وعلیکم السلام. الحمدللہ ان کے حالات ان کے مزے تک وہ مزہ کریں اے میلے تے لگنے چاہیے تو ہر علاقے دے ان نال اے بدمنی اے جڑا ڈر ہے تا خوف اے بھی لگے ویسی تے اے شغل اے میلے تے ہر روز لگنے چاہیے. عوام کو تب میلے با چاہیے نہ ڈی کو دیتے نہ رات کو دیتے نہ سی کو دیتے نہ دودھ کو دیتے ہر کوئی جان کو چیندے ان دون وچ ناممکن تھی انہیں دا باوجود تے ایڈا سٹیڈیم بھر گئے انہاں دا نشاندہی دیندے جو لوگ میلے دیکھن چاہندے لوگ میلے بڑھاویں اسا بھی شرکت کرے سو تو لوگ تا سامنے جو کتنے رش بڑھا دے تے کتنا شغل بنا پیے انشاءاللہ.